درگور کا دن آسے میاں دھیاں دفن کرن دے دادیاں نہیں ہوندیاں دھیاں دے نال ابا بھی پیار کریں گے دھیاں دے نال اماں بھی پیار کریں دیئے لیکن ایک زمانہ ہوئے ایک دور ہوئے اجا تیرے میرے نبی نہ آئیان آمنہ دے لال نہ آئیان فرمایا اس زمانے دے اندر اپنے دھیاں کو زندہ درگور کا دن ایک شخص نے اپنی دھی کو زندہ دفن کیتا ہے اور اللہ دے نبی دی خدمت دے اندر آیا ہے تے آتے آتے اللہ دے نبی ایک زمانہ تے دور اللہ دے نبی تو سن آیا ہوئے اسا اپنے دھیاں کو زندہ دفن کر دینے آسے ایک کہانی تے داستان سنندہ بیٹھا ہے خود بھی روندہ بیٹھا ہے تے میرا محبوب نبی بھی روندہ بیٹھا ہے سونے نبی کو رو رو تے حال لیندے سونے نبی کو رو رو تے اپنا دکھڑا سنیندہ ہے تو دکھڑا ابے کو سناویں اماں کو سناویں اپنے استاد کو سناویں اپنے دوست کو سناویں وہ اصحاب محمد ہونا جنہیں اپنے دکھڑے سن لیندے انتے محمد کو سن لیندے آنا اے میرے محمد دی جماعت رحمت والے نبی کو حال بیٹھا دینا ہے رحمت والے نبی کو دکھڑا بیٹا سننا ہے آدھے سیاں پتر جا پویا پتر کو عزت نال رکھ دیا سے اگر بھی جا پویا بیٹی جا پویا وہ زندہ دفن کر دیا سے میری گھر والی عمل امید دینا لی میں گھر کو چلیا تھے گھر والی کو آکے نہیں ہے اگر پتر جا پوے اگر تھی جا وہ زندہ دفن کر دئی آدھے سیاں میں کچھ حسد بات آیا اللہ نے میں کو بیٹی دیتی آئی میری گھر والی فرمایا سارا دی اپنے گھر دے اندر رکھیں دی آئی شام دا ٹیم کی لیا اے بیٹی ہم سائے دے گھر چلی میں دی آئی میں آیا کھوج لائے میں کو پتہ لگے اے میری بیٹی دے دیئے میں گھر والی کو آکے میں دسا اپنی بیٹیاں دیاں سیاں اے دھیتا پڑیے لیکن دیاں قتل کرن دے دا دیاں نہیں ہو لیا میں دا مہینے پیٹ دے اندر پاتا آخر میری اولاد تیرے دم کی وجہ کرتے میں کو سلیقہ سکھائے نہیں ہم سایہ سے گھر چلی ہوئے لیے آکر لگے سونے نبی کو سیاں زمان جالتا کلمہ نہ پڑیا سے میں گھر والی کو اچھنے دی تیاری کروا میں کلمہ میں دے گھر گر ونیا میں دی سیر کروا بتا میری بیٹی پر میں دی تیاری کروا میری گھر والی نے تیاری کروائیے میں رسا تے کئی خطابت امداد دے اندر آتا گھر کو غیر رکھتے آیا ہمیں آج میری بیٹی دی تیاری ہو گئی ہے سرما لگ گئی ہے تیر لگ گیا ہے فرمایا چھوٹی بچی ہے میاں اپنے بال بھی پیارے لگ دینا تے دشمنوں دے بال بھی پیارے لگ دینا اپنے بال بھی سونے لگ دینا دشمنوں دے بال بھی سونے لگ دینا آدھے میں اپنی بالی کو گھنٹے ٹریا جلدیاں جرے والے گھر کو باہر نکلیا کئی والے بھی انگل پکڑے دیئے کئی والے بھی انگل پکڑے دیئے دیئے کیا جاتے ویندے ہو فرمایا لاد میں نہیں کریں دیئے کوئی پتہ کوئی نہیں جو میرا ابا میں بھوجی دیئے جی قبر دے اندر سٹ کے واپس آوے سے میرا ابا جی دیئے جی میں کو قبر دے اندر دفن کرتے آوے سے میاں پتر اتنا خدمت نہیں کریں دے جتنا دیا خدمت کریں دیا نہیں پتر چوڑے چون گیا بے ابا میں فلاں دلال شادی کرے سا فلاں دلال شادی کرے سا قربان بنیا میں عزت والے دیئے دے جتنے جو قربان ابے نے انجھے دلال دے توڑی ہے ابھی ابا تیری پگ کو کلنا منے سا اے نبی نے دنال ویندی پئیے منگے دنال ٹوریے تے ویندی پئیے کمزور دنال ٹوریے تے ویندی پئیے بے روزگار دنال
بڑیاں خدمتاں کھڑی کریں دیے فرمایا انہی شادی ہو گئی ہے گھر دے اندر پہنچ گئی ہے تے جو فون آوے لگا ہے مامے دا تے اے پتر کے لگے مامے دا فون پہ آندا ہے تے جھولی اٹھا تے دعا کریں دیا دی اللہ میرے پھراواں دی خیر ہوئے میرے ابے دی خیر ہوئے کیا دیے میرے براواں دی خیر ہوئے پوترا دے اماں مامے دا فون پہ آندا ہے ادی اللہ خیر دیا خبراں ہوئن اللہ میرے براواں دی خیر ہوئے میرے ابے دی خیر ہوئن ہونا یار بی بی ابا فوت ہو گیا ہے گھر والے کو اجازت گن دیے پردہ کرن دیے برقع پہن دیے ہم دے ابے دے دروازے تے آویں دیے ابا بے ہوشی دے عالم دے اندر بیٹی اللہ کو دعا منگدی بیٹھی ہے فرمایا ابے کو ہوش آیا ہے آنکھوں کھلیے تے دکھتا ہے دھی بستر دے ہوتے بیٹھی ہے دھی چار بجے تے نال بیٹھی ہے اد میری دھی آ گئی جی ابا آ گیا ابے ظالم نے جملہ حال کیا ہے اد میری دھی میرا آخری وقت ہے انہی نے کر میرے مرن دے بعد پھرا میں کچھ جائیداد دا مطالبہ نہ کری پھرا میں کچھ جائیداد دا مطالبہ نہ کری انہیں دھی دیکھن جو مسلمان ہنجو آ گیا انہیں لڑی لگی کھڑی ہنجوا دی کہ ادھی ابا میں وڈ چوٹ گزارا کر ویسا میں تھپ کے گزارا کر ویسا محنت مزدوریاں کر کے گزارا کر ویسا پر ظالما میں تیری اولاد کو جائیداد دا مطالبہ نہ کرے سا اے امت ظالم نبی دا کلمہ نہ پڑھدا او اپنی بیٹی تے ظلم کیتا تو نبی دا کلمہ پڑھتے بیٹی تے ظلم پیا کریں دائی نبی دا کلمہ پڑھتے اپنی بیٹی کو جائیداد کو معروم کرن والا جو کا صحیح قبر دی پہلی رات جیسے سے جرے پتر نے کھلے مارے جرے پتر نے بیس دیے کی تیامل جائیداد کو پیا دینا ہے او سمانے نا ظالم بیٹی کو ظلمہ کر دور کرنا ای زمانے دا ظالم اپنی بیٹی دو تے ظلم پیا کرنا ہے فرمایا دیئے کو اپنے نال بھی پیار ہو گئی تے بھیڑی کو پھراواں دے نال بھی پیار ہو گئی فرمایا نہ ابے دا دکھ برداشت کریں دیئے نہ بھرا دا دکھ برداشت کریں دیئے بھرا دا دکھ بھی پھیڑی برداشت نہیں کریں دیئے اے عید دی دیوار آ گئی ہے اے والوال دروازے دے دیئے پترہ دے اماں کیا وجہ ہے دروازے دے دیئے آدھے او میرے پتر عید دی دیوار ہے آج تو دا ماما عید گنتے ہم سے ماما یاران دے نال ہوٹلوں میں تے غور پڑے پیا کریں گئے فرمایا بھیرا یاران دے نال بھیڑ تاگ دے اندر آج بھیرا ہم سے رستے تکے نہیں بیٹھی آج بھیرا ہم سے فرمایا شام کا ٹائم ہویا بھیرا آ گیا ہے ایک گھر والی واسطے 5,000 دا سوٹ گی دائے تے بھیڑ واسطے 500 دا سوٹ گی دائے جوان
چاو دا گلے دئی میں تیری معاملت کرا آدھے اللہ دے نبی سمانے دی حالت جو دین دے نال لاد کریں دی ساڑا کلم جو نہ پڑیا سے سمانے دی حالت اللہ دے نبی میں کھٹا چکٹے میں قبر بڑھاتے جی بھی تھی تو قبر دے اندر سما دیتے نہیں اے تھی روم دی رہ گئی ہے سسکا برینی رہ گئی ہے میں کتابت انداز دے اندر آتا دی ابا میرے واسطے تاج دا انتظام نہ کری میرے واسطے روٹی دا انتظام نہ کری میرے واسطے پانی دا انتظام نہ کری پر میں وہ زندہ کا دفن نہ کریا آج سے میں زندہ دفن کرتے آ گیا تیرے میرے نبی کو حال پہ توجہ فرما رحمت والے نبی فرمندنو میری امت دے لوگوں میں محمد آمن کرو پہلے دی جڑی زامت دی میں محمد آمن نالوں دی رحمت بن گئی ہے فرمایا میرے آمن کرو پہلے جڑی دی توالے واسطے زحمت ہے آؤ میں محمد کا گھڑا سونا چاندہ ہوں دی زحمت نہیں ہوندی ہے دی رحمت ہوندی ہے فرمایا اللہ نے جے کو دی دیتی ہے انہی چنگی تربیت کرے اسلام دین دی سجان دیواوے ٹائم دے تے شادی کر دے تیرے میرے نبی فرمائے کل قیامت دیوں سے ای دی خدمت نال اللہ جنت نصیب فرما دے سے اے او نبی ہے جے کو اللہ دا قرآن دے بسم اللہ الرحمن الرحیم وما أرسلناك إلا رحمة دیکھو اللہ دا قرآن دے وما ارسلناک بولو چاہ پڑھو چاہتے کیا دے اتا کرو اندہ ثواب اللہ ان بی بی دی روح کو پہنچاوے وما ارسلناک الا رحمتا للعالمین اے نبی مردہ واسطے رحمت اے نبی عورتہ واسطے رحمت اے نبی یتیمہ واسطے رحمت ایک دیوار تیرے میرے نبی آمنہ بلال مٹھے نبی منمونے نبی پیارے نبی سوڑے نبی ایک دیوار تیرے میرے نبی پیاری فرمات عید گاہ اندر تشریف فرمائنا اللہ دے نبی ویندے دینا رستہ دے اندر تیرے میرے نبی ایک یتیم بچائے فرمایا سارے مال کھلے ودن خوش دے نیالنا سونے کپڑے پاتے ہوئی نا سونا لباس پاتا ہویا ہے شرما لگا ہویا ہے کنگی لگی ہوئی ہے لیکن ایک بال جرا حال کروں بیحال جندہ کوئی سارا کوئی نہیں تیرے میرے نبی فرمینا دنیا دو تجدہ سارا کوئی نہ ہوئے ہوندہ سارا میرا محمد آپ بڑھویں دے جندہ آسرا کوئی نہ ہوئے ہوندہ آسرا میرا محمد آپ بڑھویں دے اللہ دے نبی دے دینا اے بال حال کروں بیالے تیرے میرے نبی بال کو قریب کریں دینا آمنہ بلال بال کو قریب کریں دینا تیری خوشی میں یتیم دور ہے تیری خیرات میں یتیم دور ہے تیرے معاملات میں یتیم دور ہے تیرے میرے نبی آمنہ بلال فرمندر یتیم امدار پیو ہوئے فرمایا یتیم دے سر دے تے ہاتھ رکھنے تینا کم جتنا وال تیرے اپنے آنے سن اتنا گناہ مٹا دینا میرے اللہ دا کم
فرمایا یتیم نال محبت رکھ، یتیم نال پیار رکھ. فرمایا او محفل نہیں جیری محفل وچ غریب تے یتیم کو شامل نہ کریں. او تیری شادی نہیں، او تیرا دسترخوان نہیں. یہ تا لکھاں تے کروڑاں پتے کو بلا دے تو خوشامد کا کھانا کھواویں تے تیرا نال والا ہمسایہ یتیم روندہ رہ وجے، اندے پیٹ دے اندر لکم نہ ونجے تے تو خوشامدہ ودا کریں. تیرے میرے نبی جیرے نبی دا کلمہ پڑھی، تیرے میرے نبی تعلیم دیتی ہے جتا امیر کو سڈے نال غریب تے یتیم ہمسایہ کو سڈ تے دسترخوان تے بلاویں چاہ. اللہ تیرے رزق دے اندر اضافہ فرما رہے سن، اللہ تیرے رزق دے اندر برکتہ نصیب فرما رہے سن. آکو جا سبحان اللہ. میں اپنی گال مقامہ مختصر کرن ٹائم دیگے نات دعائے بیٹھن وہ نات بھی پڑھسن. تیرے میرے نبی یتیم کو کیا کہتے ہیں؟ یتیم کو سینے نال لائے. آئے آکو جا سبحان اللہ. دنیا دے اندر میں کو کوئی لیڈر دکھا یہ فوٹو چھکاون واسطے تا بالے کو نال کرے سن لیکن انہوں دا سہارا نہ بڑھسن. حقیقت دے اندر اگر یتیم دا سہارا بڑھے تو میرا مٹھا محمد مدنی کریم ہے. عیدی دیوارے فرمایا صحابہ انتظار دے اندر ہیں لیکن سونے نبی امام الانبیاء فرمایا عیدگاہ دے اندر نہیں گئے. وہ سارے لوگ نبی دی انتظار دے اندر انتے نبی یتیم دے نال خوشی قیمت دے. آقا سبحان اللہ. نبی یتیم کو سینے نال لئی کھڑے، ہر بندہ اپنے بال کو سینے نال لئی بیٹھے تے میرا محمد یتیم کو عیدی دیوار سینے نال لئی بیٹھے. رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال فرمینے نے بچہ اے دسا تو حال کنو بے حالی ایتا عید دی دیوارے سارے خوشتے نہیں حالن. ادھے اللہ دے نبی میں یتیمہ ابا ہی دنیا تو چلا گئے، اممہ چلی گئے، میرا آسرہ تے سہارا کوئی نہیں. سونے نبی عیدگاہ لی طرف نہیں گئے. میرے مٹھے محمد سونے نبی کیا کہتے ہیں؟ یتیم کو بھاکل پاتے ہیں، یتیم دی ہاتھ دے اندر ہاتھ دیتے ہیں. فرمایا دنیا دے سارے چھوٹے چھوٹے بال انہیں دی انگل انہیں دے ابے دے ہاتھ دے اندر رہی. آکو محمد دی انگل یتیم دے ہاتھ دے اندر رہی. سونے نبی بلائی تو واپس والے سارے صحابہ انتظار دے اندر جو مٹھے نبی آوین آتے عید پڑھاوین لیکن سونے نبی عید والی دیوار یتیم دے نال یتیم کو خوش پہ کریں دیں. فرمایا گھر گن ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کو رحمت والے نبی فرمائے عائشہ جی آمنہ دلال. فرمایا میں محمد دی امت یتیم والے عائشہ جی آمنہ دلال. فرمائے کو غسل دے چاہ دواؤ چاہ حسن تے حسین دے کپڑے وچوں میرے نواسے دے کپڑے وچوں ان واسطے کوئی جوڑے دا انتظام کرو چاہ کو کنگھی لاؤ سرما لاؤ آمد لو کتاب لکھاوا ام المومنین ایمان والے دی ماں عائشہ صدیقہ پانی سے دینا بیٹھنا تے میرا محبوب نبی ہاتھ مبارک نال یتیم دا جسم ملیندہ بیٹھے ہے. رحمت والے نبی امام الانبیاء آمنہ دلال تیرے میرے نبی غسل دیوائنے سونے کپڑے پوائنے پواون دے بعد سرما وغیرہ سونے نبی مٹھے نبی دروازے دے ہوتے آئے نا. جس ویلے رحمت والے نبی دروازے دے ہوتے ہیں توجہ فرما تیرے میرے نبی فرمے دینا بچہ اے دسا تیرا ابا تے کوئی عیدگاہ دے اندر کیویں گنویں دا کیری حالت دے اندر ابا تے کوئی عیدگاہ دے اندر گنویں دا. بال دے اکھاں وچ ونجو آ گن روون لگے تے آدے اللہ دے نبی جڑا عیدگاہ دے اندر ویندا می میرا ابا زندہ ہوندا مونڈے میرے ابے دے ہوندے ہن تے قدم میرے ہوندے ہن. رحمت والے نبی فرمیندے نے او لوگو اج مونڈے نبوت دے حسین مونڈیاں دے تے سوار تھیون والا امت دا یتیم بال حسین. فرمایا ہن مونڈے نبوت دے نا جیندی کملی دیاں
قرآن قسم چاوے جندے چلن کو اللہ قرآن بناوے جندے اٹھن کو اللہ قرآن بناوے جندے بان کو اللہ قرآن بناوے دنیا والے ہو رحمت والے نبی امام الانبیاء یتیم کو موڈیاں تے بیرات عیدگاہ دے اندر گھن کے نال فرمایا پہلے جڑے بال کوئی تے نیال تھے ودیان ہن بال دے دینا جو انگل محمد تے نبوت دیے تے پکڑن والا امت یتیم والے آکر لگے نا کاش آج سب نبی اپنا بال تا بناویا رحمت والے نبی فرمے دے کھڑے آنا اے بچہ محمد تیرا ابا بنوے سے عائشہ تیری اماں بنوے سے میرا نبی فرمایا بالے واسطے بھی رحمت بنتے آئے میرا نبی یتیم واسطے بھی رحمت بنتے آئے یہ تے اللہ دے قرآن تے نہیں آجا وما أرسلناك إلا رحمة للعالمين میں اپنی گال مکاواں ٹائم 9 بجے دا دتا ہے میں نے کو ٹائم دیواں 2 منٹ دے اندر اپنی گال مکاواں توجہ فرما درود شریف پڑھ جا تے نیت کیا کر ایندا ثواب اللہ بی بی دی روح کو پہنچا درود شریف پڑھ جا ٹھیک ہے یہ خیرات دا رسمی ہے جڑا تو تے میں اللہ دا قرآن پڑھسوں تو تے میں اللہ سونے نبی دو تے درود پڑھسوں میرا ایمان ہے تو درود پڑھ سے اللہ تیری جھولی کی رحمت نال بھرے سے اللہ بی بی دی قبر کو جنت دا باغ بنے سے درود شریف پڑھو جا تیرے میرے نبی آمنہ دلال ایمیں ایک جگہ جو تے تشریف فرمائیں تے ایک بندہ آئے آدھے اللہ دے نبی میرا بال گم تھی کہ کافی دیوارہ تو بال نہیں ملدا اے جا ایمیں حال وال دینا کڑا تے ایک بیا بندہ آئے آدھے یار جیرا توں ہلیا دسیں دی ہی ہلیا دا بچہ فلاں جگہ دو تے فلاں وستی فلاں چوک دو تے کھڑے تھی تو ون اے تو میں بھجن لگے دوڑن لگے تے رحمت والے نبی کو روکے نے فرمایا روک ونجے روک گئے اللہ دے نبی فرمیندن اے دسا کیوں بھجدا پئیں کیوں دوڑدا پئیں سیاں میرا بال گم تھی گیا میں ای واسطے ویندا پیام اللہ دے نبی فرمیندن دل بال مل سے کیا کرے سے سیاں کو سینے نال لے سا بھاکل پیسا متھا چومے سا بوسا دے سا آخر میرا بال ہے صحیح فرمیندن تے کو روکیا ہی واسطے ہم اتھا ونجتے اپنے بال نال پیار نہ کری متا اتھا کوئی بال یتیم کھڑا ہوئے تے اندی آہ نکل وجے وہ بال کو گھننا بھی گھر دے اندر پیار محبت کری ایک روایت تیرے میرے نبی تشریف فرمان دیہات جو ایک بندہ آئے بدویہ دیہاتیہ انگور گھنتے ہیں اللہ دے نبی دے سامنے رکھے تے اللہ دے نبی کھاون شروع کیتے نے آکو نبی دا کھاون بھی سونا تے نبی دا پیون بھی سونا نبی دی ہر ادا سونی ہے سونے نبی اے انگور کھم دے پہن نوش فرمے دے پہن تے سارے انگور اللہ دے نبی کھا کے دینے دیہاتی بندہ اجازت کی دے واپس چلا گئے تے نبی دے صحابہ عرض کریں دے سیاں پہلے تک کوئی تھوڑی جی چیز آوے اپنے غلامہ صحابہ کو دے آوے وہ ایک پیالہ جو کھیر دا آیا تو آپ نوش نہ فرمایا پہلے اپنے یارے کو دیتا آوے تے بعد دے اندر آپ استعمال کیتا آوے اے ان سارے دے سارے انگور تو سا کھا گئے ہو اللہ دے نبی فرمیندن یہ واسطے میں محمد انگور کھا گیا یہ ایسا جملہ ہے اپجا سبحان اللہ میرا نبی شان والا میرا نبی مقام والا میرے نبی دی تعلیم دیکھ میاں بندہ کپڑے سونے پاون نال سونا نہیں بندا دنیا نال سونا نہیں بندا تو تے میں سونے ہیں تے محمد دی غلامی وچ سونے ہیں تو تے میں سونے ہیں تے نبی دی سنت وچ سونے ہیں اللہ دے نبی فرمیندے انگور کھٹے ہن ای واسطے میں کھا گیا یہ دور دراز تو سفر کرتے آئے اگر تو اگو دیواں تے کوئی آکے آجا انگور کھٹے ہیں فرمایا اندہ دل دکھ ونجا میں محمد دل دکھاواں نہیں آیا میں دلان دے اندر محبت پیدا کرنے واسطے آیا بہرحال میرا بھیرا میرا بزرگ میں انہیں گالی دوتے اکتفا کرے سا دعائے اللہ اس بیٹی کو اس بالڑی کو اس دھی کو اللہ کو بخشے اللہ دی قبر کو جنت دا باغ بناویں اے نات پڑھ سے